پیڈل مار۔ نہیں، باہلی۔ علیکم جی، ہاں جی، پنجابی کامکس دی آڈینس، ہن ساڈے شکرے چلو نے اپنا سکائی سائیکل زپ لائن۔ اوئے ایدھر ہی جانا ہے یار، اودھروں مڑ آ جان دے۔ چاڑھے گا یار۔ ملکو بھائی جو ہیں وہ سب سے پہلے رائیڈنگ کریں گے، اس کے بعد آئیں گے مختار احمد اور اس کے بعد آئیں گے لالا غضنفر۔ یہ ہماری شہزادی کھڑی ہے۔ اوئے گاڑی کو لاک کرو یار، چلو اوپر۔ شاباش شاباش جوانو، اتے چلو۔ دھیان نال ہے، میرا تاں وزن زیادہ ہے تے اوہناں مینوں پہلے ہی ریجیکٹ کر چھڑیا۔ اوہناں آکھیا بھائی نکی جیہی ساڈی سائیکل ہی ہے، کداں تار تروڑنا ہے۔ ایہہ آ گئی ہے جی۔ سب سے پہلے ہمارے جو گوسٹ رائیڈر ہیں ملک طاہر لڑکا صاحب، وہ اب سائیکلی پہ، مجھے تو ساہ چڑھ گیا۔ آ لو، اے آ سائیکلی پٹھی ہو جے، اے ایتھے۔ صحیح کسی۔ ٹھیک۔ ملکو آہندا صحیح کسی۔ ملکو جی۔ اچھا بھائی جان، تسی اپنا رائیڈ لے کے آئے ہو، رائیڈنگ لئی ہے، کیسا محسوس کر رہے ہو؟ بھائی جان، اک واری تے ہوا کڈھ چھڈی رہے۔ اچھا۔ لیکن مڑ وی نا، جس تے میں اودے گیا نا، میں کہیا یار رہن دے نا، پیدل تلے ٹر کے مڑ، میں کہیا یار ملکو کی آکھنا ہے۔ مطلب کہ بڈھا بندہ ہو کے ہو کے تے میں لالا غضنفر، ایہہ تینوں ڈراندے پئے نیں، ہور گل ایسی کوئی نہیں۔ دل میرا دھک دھک کر رہا ہے۔ شیر ہے تو، شیر ہے بچہ۔ لو جی جناب۔ کوئی مسئلہ نہیں جی، ڈر کے آگے جیت ہے۔ جیت ہے۔ اوکے جی۔ ماشاءاللہ۔ نہیں نہیں، اجے تینوں اتے بہاواں گے، تینوں الوداع کراں گے بعد چ۔ اللہ کرسی خیر خیریت نال۔ ہن ساڈا جیہڑا پنجابی کامکس دا ایڈمن صاحب، ایڈیٹر صاحب نیں، اوہ وی یار رتی سائیکلی تے بہو نیں۔ ویکھیں، ہنے 1122 والے نال سدنے پے جان۔ جی جی۔ ون، ٹو، گو۔ آ پیڈل مار۔ نہیں، یہ بھائی۔